بی بی آج کیوں رش تھی گئے او بازار دے وچ میں کو عابد پتر ڈسائے او کیا میں کنوں پہلے شام دے وچ مہمان کدا نہیں آئے میں نوکرا صحیح بسم اللہ او کیا میں کنوں پہلے شام دے وچ مہمان کدا نہیں میں نوکرا صحیح بسم اللہ بی بی آدھی میں کچھ چادر دا ارمان نہیں ایک گال تو دل گھبرائے او ودے شام یاد نہیں کو بے کو کیڑے اٹھتے آؤں او نیا پلتھی خاتون دی دی ایک حکم دے نال لائی گئی تے کئی راوی لکھ گئے ترائیڈی پورے بی بی شام دے باہر کھڑائے گئے یاد حسین دیکھ میرے پاس ہے موقع میرے مجلس تا پیدل ٹرن دا حکم ڈھیائے تے جڑا پوری شام سجائی گئی 1.25 بدماش دے مجمع وچ بن چادر سین جی سائن جی بابا جی میں نوکرا میں نوکرا جناب من معافی دے سو میرے بزرگوں 1.25 بدماش دے مجمع وچ بن چادر سین شام ہائیو گھولی شام سلطان و ذاکرین قبلہ بھٹی صاحب دا فرمان نہ ہوئے آ شام دی پئیے تے شام دے وچ آئی کھڑی ایلی دی دھی دی آواز آندی دسو کون ہو شامی آدن مسلمان معافی دیوائے میں ایک بند پڑھنا ہے بس بی بی آدھی کون ہو یہودیو گبرو ترساؤ دسو کون ہو اے آدن کہہ دینا سا مسلمان ہے بی بی آدھی کلمہ کہنا پڑھ دے ہو آدن نبی دا کلمہ پڑھ دیا ہے گھبرا کے نہ سنے نہ گھبرا کے سنا کر مسائب نو قسمت علی آکھ دھن جان دیئے نہ فکر کیتا کرو جو بہن رونے ایسا حسین نو زمین نہ رونی آسمان رونے کوئی معمولی گل لے ہن جام نہیں کوئی سوکھی گل نہیں اللہ دونوں وسدہ رکھ بی بی آدھی کون ہو مسلمان بی بی آدھی کلمہ کہندہ پڑھ دے ہو رسول دا کیڑا رسول اے آدن مدینے والا جدہ مدینے والے رسول دا نام آیا سید معافی دیوائے جڑے سید بیٹھے ہو ایلی دی دھی دی آواز آندی مدینے والے رسول دا کلمہ پڑھ دے ہو آؤ شام دی بغیرہ تم مات جیندہ کلمہ پڑھ دے ہو میں اسے دی دھی آئی کھڑیاں جیندہ کلمہ پڑھ دے ہو میں اس سے رسول دی دھیاں جنہ علی دی دی خطبہ پڑھے ہے جو میں رسول دی دھیاں حل چل مچیے کمینہ یزید وے کہا دے جلدی کرو اہل بیت کافل ان دربار چ گھناؤ ٹر پئیاں علی دیاں نوہاں تے دھیاں اگو جناب سجادے پچھو 4 سال دی بھیڑس میں پڑھ لیا تو سن لیا جنہ دربار چ گئیے ایک پیر چاوے آ بیا رکھے آ یزید دی تھی رملہ پیو دی جھولی چھوڑیے ایمیں ٹر دی آئیے ہولو لے دے کیا دیے شمرا اس بچی دا نام کیا ہے
اے دیکھ کیا دا اس بچی دا نام سکینہ تے حسین دی دھیے او میں بچے قربان کرا جنا کیسے حسین دی دھیے رملہ روندی روندی زمین تے بہ گئی ہے ہولے دیکھ کیا دیئے کیوں روندی ہے او معصوم سکینہ ای گہل دا کر اظہارے اے خون کے آہس چہرے تے کیوں نیلے اس رخ سا بیاج حسین معافی دی بھائی اللہ واسطے شمیرا دا ایسے کسدا ڈٹھا پیو اپنے کو ایندا پیو دے نال پیارے اے روندی روندی چپ نائی کر دی کو میں بھی تماچے او میں بچے قربان کرا نیاز حسین معافی دیوائے نیاز حسین رملہ کولو وا کھڑیے دیکھ کیا دی معصومہ ساریاں بیویاں ٹوریاں ہیں کہیں دے پیریں چھ خون نہیں تیرے پیریں چھ خون کے آئے جنا خون دا نام آیا ہے بیویاں دے تقدیر دی ماری ایک منزل تے او میں کافلے تو رہ گئیاں او میں یتیم جو ہم میں دے گولن کی تے میڈیا پھوپیاں بھی لہ پئیاں رومنہ انتلاف سمجھے لا واسطے لہ پئیاں بیویاں دے سجاد تے باکر تو پہلے بس شمر کو میں لب پئیاں بی بی آدھے میں کو گھوڑے نال بجایا ہے سمیڑیا تلیاں زخمی او میں 9 میل بج دی رہیاں میرا بابا ماریا گیا ہے